کرم بن کے سونا جے آیا نہ ہوندا اساں غریباں دا دل مسکرایا نہ ہوندا زمانے دی تتی ٹھپ ساڑ دیندی جے غریباں دے سر تے کملی والے محمد دا سایہ نہ ہوندا بے شک کیا ہے بات ہے کیا ہے بات جملے جان ہوئے تا بلائے جے پارس نہ بندا مدینے دا والی کدی پار ساڈا سفینہ نہ ہوندا نہ ہوندیاں اے فضاواں معطر جے آقا دا سونا پسینہ نہ ہوندا اے چند تارے تے بہت سونے ستارے نہ ہوندے جے لال آمنہ دا نگینہ نہ ہوندا غریبانو ملنے سے در در تو دھکے جے دھرتی تے اجمل مدینہ نہ ہوندا کیا ہے بات ہے دیو پہ دیو میرے جملے جان ہوئے میں آکے بھر بلائی میں گل غریبی ہوتے کرنی ہے دیری دیر بلے سن غریبی ہوتے بلے سا آغاز پہلے اخیر بادج ظلف پہلے اسیر بادج مقرر پہلے تقریر بادج افسر پہلے مشیر بادج بادشاہ پہلے جگیر بادج خدا نے جنت جوی ایمیں گھنائی غریب پہلے امیر بادج بے شک اگلا جملہ سان غریب بلے سے دل دے غریب نا دنیاوی غریب جڑے دلاں دے امیر ہیں حافظ ظفر حسین فریدی صاحب لکھ دن خبر مدینے ہے پجدی پہلے تے اکھی وچ وہندے نیر وادج تے دلوں آندی رسائی پہلے تے ودے پجدن سفیر وادج ہے پسند غربت ظفر نبی کو ایک کاراں بنگلے جگیر وادج اور جنت جوی ایویں تھی سی غریب پہلے بے شک اچھا بھائی گالے ہے تساں میں ڈھیر سارا کلام ہے گھنٹہ غریبی پہ پڑھ سکتا لیکن تاری چپ دی میں کوئی سمجھ نہیں آتی بھائی جت سخن سراف ادیب ہومن تواڈے واسطے جت سخن سراف ادیب ہومن اُت ہر ایک سخن دا مول لگ دے ہر پھل تے مالی نظر کرے پھل نال چمن دا مول لگ دے جائیں دہن تو ذکر ہے آقا دا پاک دہن دا مول لگ دے ہوئے عامر عاشق کرنی جی ہاں اندھے ملک یمن دا مول لگ دے احباب زی بکار ایتھے نور دی بارش راج تھی سی ہن عرشی فرشی رشک دے وچ این محفل دی ساج دھج تھی سی کل سونے کھن تشریف آسن ان دی دید تھی سی سادہ حج تھی سی آج میں ورگے منہ کالیاں دا آج میں ورگے منہ کالیاں دے ان دی رحمت دا ای کج تھی سی جڑے آگن صابر محفل وچ تھی سی کرم تے جھولیاں بھر سے ہمیں جیڑے عیب گناہوں سے وہ توبے سے سب تر سے بولو نعرہ تکبیر